جدا رب اکبر دے او پیش تھیواں ہے عرض جناب نال کھڑی اساں لاوارث سدوی جونا سائیں خلق نواب نال کھڑی اساں کلمہ پڑھیا بن ڈٹھیا کعبے دا کعبہ نال کھڑی جدا عملے دا میزان تھیوے زہرا دا بابا نال کھڑی میلاد بھی توجہ ہے موجزہ میراج بھی ہے موجزہ عرشاں تے تیدا سفر جا بات ہے پر نور ہے تیدا نگر کیا بات ہے پر نور ہے تیدا توجہ ہے سادات کرام موجود ہیں میں گروبئی پڑھنا چاہتا دس دار جسمات فرماؤ منگوا من جوڑے او جنات وچوں محبوب دی آل کو چھک دیئے لجپال دا کما ہے لجپالنا رحمت لجپال کو چھک دیئے جڑ بال دی انگیل او نبی دیکھو ہاں رب دکھاوے شار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو اچھا میں شعر پڑھتا بھی جیڑے دوست تھی آئے خوش قسمت ہو جڑے نہیں تھی آئے اللہ تعالیٰ انہوں کو زیارت کراوے جیڑے تھی آئے بار بار حاضری تھی وے قبلہ میں سماعت فرماؤ شعر بھی پڑھتا جڑے حضرات تھی اگر سچ ہوئے تو سا سبحان اللہ کہے ہاں آدمی اٹھا بھولوے دن کم دنیا دے آدمی اٹھا بھولوے دن کم دنیا دے بھولوے دے گھر بار مدینہ دیکھو ہاں بھولوے دے گھر بار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں اس صدیق توجہ ہے سبحان اللہ حضور دے یاریں دا ذکر سارا دل تھر دے حضور دی آل دا ذکر آوے سارا دل تھر دے میں جڑی روبئی پہ بردہ سماعت فرماؤ قارون دی دولت زائیو گی صدیق دی سوئی دے چرچے جائیں ساری عمر پلائے پانی اے سائیں محب دی کھوئی دے چرچے تے جتا پیر فرید سائیں او قدام دیتے پیلو تے بوئی دے چرچے ہاتھ نال جو لنگر حضور ونڈائے جابر دی دوئی دے چرچے لیکن سہل غارے سور دی خوشبو دے